اللہ پاک دا قرآن بولیا فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ اللہ پاک دی سرزمین تے پہلا گھر بڑی عظمت والا، پہلا گھر بڑے شان والا، اللہ پاک دی سرزمین تے پہلا گھر بڑے مقام والا وہ ہے بیت اللہ۔ میں صدقے قربان جاواں ہر بندے دے دل اندر تڑپ بیت اللہ نو دیکھن دیئے، ہر بندے دے دل اندر تڑپ بیت اللہ دیاں زیارتاں دیئے، ہر مرد ہر عورت امیر ہوئے غریب ہوئے وقت بادشاہ ہوئے ریائی ہوئے عام ہوئے، حضرت صاحب ہر بندے دے دل اندر تڑپے، ہر بندہ ہی چاہتا تے چاہت رکھدا پیا اے اللہ سونیا مینوں بیت اللہ دیاں زیارتاں کروا دے۔ ایک عورت نہ منگدیاں نا میں بیٹھا سا میرے کول کچھ ساتھی اوتھے آ گئے، انہاں سوال کر دیتا دے بی بی تیری عمر وڈیری ہے کیڑی دوڑ تینوں منگن دی، کیڑی روڑ در در جان دی، کیا تیرا بیٹا کمان والا کوئی نہیں دا؟ آندی نہ تے میرا بیٹا میرے کول کوئی موجود ہے نہ میرا خامد موجود ہے، میں تے بیوہ خاتون میں منگدی پھرنی اس واسطے 10-10 روپیے کٹھے کر کے میرے دل اندر تڑپے، میں پیسے جوڑ کے اللہ دا گھر بیت اللہ ویکھنا چاہنی ہاں۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور میرے محترم بھائیو منگن والے دے بھی دل اندر اللہ پاک نے اپنے گھر دی تڑپ پیدا کر دیتی ہے، اتنی شان والا اللہ دا گھر بیت اللہ ہے۔ میں صدقے قربان جاواں جس ویلے اس گھر دی تعمیر کیتی گئی نا آمینہ دلا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی جناب ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے میں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو سوال کیتا اللہ دے پیغمبر جی تے دسو نا اللہ پاک دی زمین تے سب تو کے پہلے کیڑا گھر تعمیر کر دیتا گیا؟ میرے آقا فرماندے میرے پیارے صحابی ابو ذر سب تو پہلے جڑا گھر زمین تے تعمیر کر دیتا گیا ہے وہ ہے بیت اللہ۔ ابو ذر ایتھے نہیں روکے اگے سوال بڑھا دیتا ہے آندے اللہ دے پیغمبر جی اس گھر تو بعد دوسرا گھر اللہ پاک دی زمین تے کیڑا تعمیر کر دیتا گیا ہے؟ میرے آقا فرماندے او بیت المقدس ہے۔ میں صدقے جاواں بیت المقدس دی بڑی عظمت ہے، بیت المقدس دی بڑی شان جے۔ مسجد اقصی نو اللہ پاک نے بڑی شان عطا فرما دتیاں، او کیڑا بیت المقدس ہے جنوں اللہ پاک نے بڑی فضیلت عطا فرمائی، او کیڑا بیت المقدس ہے جس بیت المقدس تے سرزمین تے او فلسطین دی زمین او ملک شام دی زمین اللہ پاک نے اس زمین نو بڑیاں شاناں عطا کیتیاں جے۔ آؤ پھر اج بیت المقدس دے حوالے نال بات ہو جائے۔ میں بار بار بیت المقدس دا نام لوادا اج دے عظیم شان خطبہ جمعہ دے اندر اس بیت المقدس دی عظمت بیان ہو جائے، اس بیت المقدس دی شان بیان ہو جائے جس بیت المقدس دے متعلق اج مسلمان دیاں ماما جیریاں نے اپنیاں جاناں قربان پئیاں کر دیاں نے کس بیت المقدس دی بات کرنا چاہنا جس بیت المقدس دی خاطر اج اپنے بزرگ اپنیاں جاناں مسلمان قربان پہ کر دینے۔ میں کس بیت المقدس دی بات تواڈے سامنے رکھنا چاہنا جس بیت المقدس دی وجہ کر کے اج مسلماناں دے بچے یتیم ہو رہے نے، جس مسلماناں دیاں عورتاں بیوہ ہو رہیاں نے، انہاں مظلوماں نو مولی تے گاجر دے طرح کٹیا جا رہا ہے، اج انہاں تے پہاڑ گرائے جا رہے نے، اج انہاں تے ظلم و ستم کیتا جا رہا تے بیت المقدس دے دفاع دی وجہ کر کے اللہ پاک نے بیت المقدس نو بڑی شان عطا فرمائے۔ مسجد اقصی بھی سے مسجد دا نام بیت المقدس مسجد اقصی۔ سارے دے سارے انبیاء وقت
وقت آیا اس مقام تے اکٹھے ہو گئے نے انہوں نا اس مسجد نو بیت المقدس دے نام نال یاد کیتا جاندا ہے اس مسجد نو مسجد اقصی دے نام نال یاد کیتا جاندا ہے میں دو نام بار بار اپنی زبان تے لیا وادا اج تانوں نام بھی یاد ہو جانے چاہیے نے جس بیت المقدس دی خاطر مسلماناں دے بچے اپنی جاناں قربان پہ کردے نے اس بچیاں دا بھی تذکرہ دل اندر رکھیا جے انہاں شہیداں دا تذکرہ بھی دل اندر رکھیا جے سورہ المائدہ نکل آئی قرآن مجید سورہ مائدہ دی 82 نمبر آئے تھے اللہ پاک دا قرآن بولیا تے فرمایا لا تجدن اشد الناس عداوۃ للذین آمنوا الیہود والذین اشرکوا اللہ پاک فرماندے نے ایمان لے آن والے مسلمان جڑے نے جڑے ایمان لے آن والے مسلمان نے نا انہاں تے یہودی بھی ظلم کرن دے انہاں تے یہود و نصارا ظلم دے پہاڑ گرا دین دے انہاں تے مشرکین ظلم تے زیادتی کرن دے حضرت صاحب انہوں اس بیت المقدس دا تذکرہ شروع کریے بڑی عظمت والا بیت المقدس ہے جس بیت المقدس دے ارد گرد اے فلسطین دی زمین ہے جس بیت المقدس دے اندر پناہ لین واسطے اللہ پاک دے پیغمبراں نے اللہ پاک دے نبیاں نے ہجرت کی تھی تے بیت المقدس اندر جا کے پناہ لئی کون اللہ دے پیغمبر نے جنہاں نے ہجرت کی تھی جناب سیدنا ابراہیم علیہ السلام اگرچہ بیت اللہ دی انہاں تعمیر کی تھی اگرچہ بیت اللہ دے قریب اپنی بیوی ہاجرہ ساڈی ماں ہاجرہ نو چھڑ کے آئے اپنے بیٹے اسماعیل نو چھڑ کے تے واپس آ گئے نے پر دل انہاں دا بیت المقدس دی طرف ہے انہاں نے اپنے چہرہ دا رخ بیت المقدس دی طرف کیتا ہے اللہ پاک نے بڑے نبیاں دے دل دے اندر بیت المقدس دا پیار رکھیا ہے بیت المقدس دیاں محبتاں رکھیاں نے اے تے جناب ابراہیم علیہ السلام نے نا اللہ پاک دے پیغمبر جناب اسحاق علیہ والسلام اے بھی بیت المقدس دے نال بڑا پیار کرنے والے بیت المقدس دے نال بڑی محبت کرنے والے اللہ پاک دے پیغمبر جناب یعقوب علیہ السلام اے بھی بیت المقدس دے نال بڑا پیار کرنے والے اللہ دے پیغمبر جناب یوسف علیہ السلام اے بھی اللہ پاک دے گھر دے نال بڑا پیار کرنے والے بڑی محبت کرنے والے اللہ دے پیغمبر جناب موسیٰ علیہ السلام اے بھی بیت المقدس دے نال بڑا پیار کرنے والے انہاں تے محبتاں دی انتہائی کر دیتی ہے اللہ پاک اگے دعا پہ کر دینے عرش والے اللہ اگر میں موسیٰ نو موت عطا فرمائے تے فلسطین دی زمین ہوئے نا میں صدقے جاواں اللہ پاک دے پیغمبراں دے دلاں اندر بڑی تڑپے اے یہود و نصارا بڑے ظالم لوگ قسم دے دے انہاں نے انبیاء علیہ السلام نو نہ حق قتل کرن دے منصوبے بنائے انہاں نے نہ حق کلمہ پڑھنے والے مسلماناں دے متعلق قتل کرن دے منصوبے بنائے انہاں نے نہ حق انبیاء دے اللہ دے رسولاں نو پریشان کیتا انجی سامنے رکھ لو بات نو جویں اج انہاں مسلماناں تے فلسطین دے معصوم بچیاں تے ظلم اور زیادتی کیتی جا رہی ہے نا انجی انہاں نے اللہ پاک دے پیغمبراں تے ظلم دے انتہا کیتی اللہ پاک دے پیغمبر جناب عیسیٰ علیہ السلام تشریف لے آئے نا انہاں نے آکھا اندہ تے باپ ہی کوئی نہیں دا انہاں ظالمہ یہودیاں نے اللہ دا بیٹا بنا لیا اللہ دا بیٹا گردانے دے باوجود انہاں نے عیسیٰ علیہ السلام دو قتل کرن دے منصوبے بنا لئے انہاں تیاریاں کر لیا عرش والا رب اپنے منصوبے بیا بنا دائے اللہ پاک نے اپنے پیغمبر عیسیٰ علیہ السلام نو زندہ ہی اسمان دی طرف اٹھا لیا
اللہ پاک قرب قیامت اپنے پیغمبر عیسیٰ علیہ السلام دا نزول فرمان دے حضرت صاحب کیری مسجد اقصی جن دی بڑی فضیلت ہے سونے نبی نے بیان فرمائے اللہ پاک دا گھر دوسرا بنیا تے بیت المقدس بنیا ابو ذر نبی پاک دا صحابی آندا ہے اللہ دے پیغمبر جی کتنے فاصلے دے بعد کتنے وقفے دے بعد اللہ دا گھر بیت المقدس تعمیر کیتا گیا میرے پیغمبر فرماندے پہلا گھر اللہ دا بیت اللہ تعمیر کیتا گیا 40 سال گزر جانے دے بعد اللہ دا گھر بیت المقدس تعمیر کیتا گیا بڑی عظمت والی مسجد اقصی بڑی شان والی مسجد اقصی حضرت صاحب اللہ پاک نے ایتے اللہ پاک کہہ دیتا بڑی عظمت والی ہے ساڑھے منن واسطے تے اتنی بات ہی کافی ہو جانی سی پر اللہ پاک نے قسم اٹھا لئی ہے فرمایا والتین والزیتون تو مراد مسجد اقصی نو بلند کیتا گیا والزیتون دے نام دے نال مسجد اقصی نو بلایا گیا مسجد اقصی دا نام لیا گیا بیت المقدس دا نام لیا گیا امام قتادہ بیان کر دینے والزیتون تو مراد کوئی مسجد ہے تے او بیت المقدس ہے یعنی کہ بیت المقدس بڑی اعلیٰ مسجد ہے بیت المقدس بڑی شان والی مسجد ہے بڑے مقام والی مسجد ہے اللہ پاک دے پیغمبر ابراہیم علیہ السلام ہجرت کیتے تھے بیت المقدس دے اندر اتنی شان والی مسجد ہے اتنے مقام والی مسجد ہے اللہ پاک دے پیغمبر سلیمان علیہ السلام دے جس ویلے اے مسجد نو تعمیر پہلے حضرت داؤد علیہ السلام اس مسجد بیت المقدس نو تعمیر پہ کر دینے اللہ پاک دا حکم تے آرڈر آ گیا فرمایا میرے پیغمبر جی تساں جنی کو تعمیر کر لے ایتھے ہی چھڑ دیو میرا مطلب ہے مینوں تے انج معلوم ہو رہا ہے بیت المقدس دی تعمیر مکمل نہیں کی تھی اللہ دے پیغمبر نے اللہ پاک نے حکم دے دیتا ہے تھے روک دیو نا اللہ جی گل کیے فرمایا میرا دوسرا پیغمبر آئے دا حضرت سلیمان علیہ السلام اس تو اگے بیت المقدس دی تعمیر کی تی جائے دی حضرت صاحب اسی تے باتاں کرنے آنا باپ نمازی بن جائے بڑی سعادت دی بات ہے اگوں بیٹا نمازی بن جائے بڑی سعادت خوشی دی بات ہے پر میں اونا دی قسمت صدقے قربان جاما جنہ نے بیت اللہ بنایا بنان والا بھی باپ ابراہیم مزدوری کرنے والا بیٹا اسماعیل بیت اللہ دی تعمیر کیتی جا رہے نے حضرت صاحب وہ بھی تے باپ بیٹا بڑی عظمت والے نے بڑی شان والے نے بڑے مقام والے نے ادھر فلسطین دی سرزمین کو دیکھا جائے بیت المقدس تعمیر کیتا جا رہا ہے پہلے تعمیر کرنے والا باپ جناب سیدنا داؤد علیہ السلام دوسرے نمبر تے بیٹا ہے جناب سلیمان علیہ السلام اور ادھر باپ بیٹے دی قسمت دے کیا کہنے ہوں دے ادھر بیت اللہ باپ بیٹا تعمیر پیا کردا ہے ادھر بیت المقدس باپ تے بیٹا تعمیر پیا کردا ہے حضرت صاحب انہاں دی قسمت تے عظمت دے کیا کہنے اس ملک شام دی قسمت دے کیا کہنے اس زمین دی قسمت دے کیا کہنے اللہ نے بڑی فضیلت عطا فرمائی فلسطین والےانو اللہ پاک دا قرآن بولیا دے فرمایا وَأَوْرَثْنَا الْقَوْمَ الَّذِينَ كَانُوا يُسْتَضْعَفُونَ مَشَارِقَ الْأَرْضِ وَمَغَارِبَهَا الَّتِي بَارَكْنَا فِيهَا اللہ پاک اپنے پیغمبر سلیمان علیہ السلام نو فرما رہے نے اے میرے پیغمبر سلیمان جی میں تواڈے واسطے اس سرزمین نو یعنی فلسطین تے ملک شام نو میں تواڈے واسطے جگہ بنائیے تے برکت بنا دیتی ہے کتنی شان پیاری بیان کر دیتی ہے اللہ پاک نے اس زمین بڑی شان عطا فرمائی اللہ نے اس زمین تے بیت
المقدس ذریعے اپنی نشانی ہی تعمیر کر دیتی. اللہ پاک فرماندے نے وَجَعَلْنَا ابْنَ مَرْيَمَ وَأُمَّهُ آیَةً وَآوَيْنَاهُمَا إِلَى رَبْوَةٍ ذَاتِ قَرَارٍ مَّكِينٍ. اللہ پاک فرماندے نے میں مریم بن عیسیٰ دے واسطے جگہ بلند کر دیتی ہے, انہاں نوں رہن واسطے جگہ عطا فرما دیتی ہے, قابل اطمینان جگہ عطا فرمائی, چشمے والا پانی عطا فرما دیتا ہے. اللہ جی تسی کیڑی بلند جگہ عطا فرمائی رہن واسطے. فرمایا محدثین فرماندے نے, حافظ ابن کثیر رحمت اللہ علیہ فرماندے نے بلند ٹیلے تو مراد اللہ پاک نے بیت المقدس عطا فرما دیتی اپنے پیغمبر نوں رہن واسطے. اور یارو کتنی عظمت والی مسجد ہے, کتنی شان والی سرزمین ہے. حضرت صاحب بیت المقدس جری مسجد ہے, آمینہ دلال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم بیت المقدس کی طرف منہ کر کے 16 یا 17 مہینے تک نماز ادا کرتے رہے. سونے نبی بار بار آسمان دی طرف اپنا چہرہ بلند کرتے رہے. میں صدقے جاواں اپنے پیغمبر دی عظمت تو فرمایا قد نرا تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها. اللہ دے پیغمبر بار بار اپنا چہرہ آسمان دی طرف اٹھا رہے نے. سونے نبی دی خواہش کیے اللہ سونے آپ بیت اللہ نو میرے واسطے قبلہ بنا دے. اللہ پاک نے میرے پیغمبر دا بار بار چہرہ اٹھائے جان دی وجہ تو بیت المقدس نو ہٹا کے تے بیت اللہ نو مسلمانوں دا قبلہ بنا دیتا ہے. حضرت صاحب اتنا شان والا اپنا پیر ہے, ایڈی شان والا اپن اللہ نے نبی عطا فرمایا. آمینہ دلال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیچھے نبی پاک دے ایک صحابی نے نماز پڑھی نا. نماز پڑھنے دے بعد جا رہے نے, انہاں ویکھیا ایک جگہ تے لوگ نماز ادا کر دے نے. اس صحابی پیچھے کھڑا ہو گیا, انہیں اعلان کر دیتا ہوں مسجد دے نمازیوں اللہ نے قبلہ تبدیل کر دیتا ہے. میں تے حدیث پاک اندر پڑھ کے آیا, صحابی نے اعلان کیتا امام تے نمازی رکوع دی حالت اندر سن, انہاں انتظار نہیں کیتا رکوع تو اٹھ پئیے. اسی تے بہانے ٹیلے تلاش کردے رہنے ہاں, شریعت سامنے آ جائے پھر بھی کوئی نہ کوئی حربہ دے رستہ استعمال کردے رہنے ہاں. اب ایک صحابی نے اعلان کر دیتا ہے او مسلمانوں تہاڈا قبلہ تبدیل ہو گیا ہے. امام تے مقتدیاں نے رکوع دی حالت اندر بیت المقدس تو چہرہ ہٹا لیا تے بیت المقدس وال کر دیتا ہے. سبحان اللہ سبحان. اے ہے انہاں لوگاں دی عظمت تے شان. اللہ پاک نے اس بیت المقدس نو بھی بڑیاں شاناں عطا کیتیاں, بڑیاں عظمتاں عطا کیتیاں. آمینہ دلال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم جس ویلے معراج تے گئے نا, میرے آقا بیت المقدس اندر پہنچے نے, سارے دے سارے نبی ایتھے آ گئے نے. امام دا انتظار ہو رہا ہے. اج تے امام خوش نصیب ہوئے دا جیڑا ایتھے سارے نبی دی امامت کروائے دا. کسے دے دل اندر ہوئے دا جناب آدم علیہ السلام امامت کروان دے, کسے دے دل اندر ہوئے دا اللہ دے پیغمبر ابراہیم خلیل اللہ امامت کروان دے, کسے دے دل اندر ہوئے دا اللہ دے پیغمبر یوسف علیہ السلام امامت کروان دے. پر مقتدی انتظار اندر نے سنے پیغمبر مسجد اندر داخل ہو گئے. جناب جبرائیل نے کندھے تو پھڑ لیا, مصلی امامت دے کھڑے کر دیتا. 1,44,000 دے صحابہ 1 لاکھ دے اتنے کثیر تعداد اندر اللہ دے پیغمبر مسجد اقصی اندر موجود نے, جنہ دی امامت کروا رہے نے تے میرے تیرے پیر مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کروا رہے نے. کہنے والا بڑی پیاری بات کرتا ہے, نماز اقصی میں جب
پڑھائی تو انبیاء اور رسول بولے، نماز اقصی میں جب پڑھائی تو انبیاء رسول بولے، نماز ہو تو ایسی ہو، امام ہو تو ایسا ہو، مقتدی ہو تو ایسا ہو، نماز پڑھانے کا امام کو مزہ آئے، مقتدیوں کو نماز پڑھنے کا مزہ آئے۔ اتنی شان والی مسجد اقصی اللہ دے پیغمبر نے امامت کروائی نا، سونے نبی تو پرواز کر گئے آسمان دی طرف چلے گئے نے، میرے پیغمبر دے اس مقام تے مہمان نوازی بھی کیتی گئی، ایک پیالہ شراب دا لے آندا گیا، ایک پیالہ دودھ دا لے آندا گیا، سونے نبی نے دودھ والا پیالہ پھڑ کے نوش فرما لیا، جناب جبرائیل بول اٹھے، فرمایا سونے نبی جی تسی دودھ دا پیالہ نوش فرما لیا، تہاڈی امت خیر تے ہوئے دی، میرے پیغمبر نو مبارک ہو رہی نے، مبارک امت دیاں ملدیاں جا رہی نے، سونے نبی آسمان دی طرف پرواز کر گئے، لوگوں کہری مسجد اقصی اللہ پاک نے اس مسجد نو بڑی فضیلت عطا فرمائی، آمینہ دے لال امام کائنات جناب محمد، سارے درود پہ پڑھو نا سستی لے جائے، آمینہ جلال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دی بات تانوں سنا رہا، ایتھے دے لوگ جھوٹے پیریاں دی خاطر، جھوٹے پیراں دی خاطر مری جاندے نے، مال لٹائی جاندے نے، اپنی جان قربان کیتی جاندے نے، اپنے ایمان تو ہاتھ دھوتے جاندے نے، تیرا تے سچا پیر ہے، تیرا تے پیر بھی ہوئے جنوں تو اپنی مرضی نال پیر نہیں بنایا، تیرا تے پیر ہوئے جنوں عرش والے رب نے تیرا پیر بنا دیتا ہے، میرے آقا فرماندے نے تین ایسی مساجد نے جنہ وال سفر کر کے جانا جائے دے، سونے نبی جی کیری مساجد نے، میرے آقا فرماندے نے پہلی مسجد کہ میں محمد صلی اللہ علیہ وسلم دس رہا، بیت اللہ دی طرف سفر کر کے جانا جائے دے ثواب جانا، میرے پیغمبر فرماندے نے جیرا بندہ سفر کر کے جائے نا مسجد نبوی وال بھی جانا ثواب اجر بھی ملتا ہے، سونے نبی فرمایا جیرا بندہ مسجد بیت المقدس دا سفر کرے دا اون دی زیارت کرے دا اللہ انہوں بھی اجر تے ثواب عطا فرمائے دا، کون سوال پیدا ہوندا ہے حضرت صاحب میری مسجد دا ہمسایا ہے، میں مسجد ہمسائے دا نال وا بھائی محمد نیف صاحب انہاں دے دل اندر شوق پیدا ہو گیا، میں ایتھے نماز نہ پڑھا، میں ایتھے جمعہ نہ پڑھا، میں کول نہ داسی مسجد اندر جا کے پڑھا، میں جا کے نور الہدا دی مسجد اندر مرکز اندر جا کے نماز پڑھا یا جمعہ پڑھا، شاید کہ مینوں اجر زیادہ مل جائے، شاید کہ مینوں ثواب زیادہ مل جائے، ایسی کوئی حدیث نہیں جے مل دے، سونے نبی نے دس دیتا ہے اگر اجر تے ثواب دی نیت تے سفر کیتا جا سکدا تے بیت المقدس دی طرف اجر تے ثواب دی نیت تے سفر کیتا جا سکدا تے بیت اللہ دی طرف اجر تے ثواب دی نیت تے سفر کیتا جا سکدا تے مسجد نبوی دی طرف، حضرت صاحب تیرے محلے اندر جری مسجد ہے تیرا حق بندہ نو تعمیر کیتا جائے، تیرا حق بندہ نو آباد کیتا جائے، تیرا حق پہلے اس مسجد اندر آن دا بندہ ہے، دور دی مسجد اندر جان دا نہیں بندہ، اللہ مینوں تینوں دین دیاں باتاں سمجھ اندر عطا فرما دے وے، او مسجد اقصی بڑی فضیلت والی مسجد ہے، حضرت صاحب آمینہ دلال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ایک وقت آئے دا فتنے برپا ہو جاندے، میرے پیغمبر دے صحابہ بول اٹھے اللہ دے نبی جی جدو فتنے برپا ہو جاندے ساڑیاں کی ذمہ داریاں نے، میرے آقا فرمایا میرے صحابہ
اس وقت زمین سر زمین دے سینے تے کوئی امن والی جگہ تانوں ملے دی تے ملک شام اندر جا کے پناہ لیا دے. حضرت صاحب ملک شام دی سرزمین بڑی شان والی ہے. اللہ دے پیغمبر حضرت سلیمان علیہ السلام دعا پہ کر دینے اللہ سونیا تو مینوں ایسی بادشاہی عطا کر دے, ایسی بادشاہی عطا کر میرے دے بعد ایسی کسی نو بادشاہی عطا نہ کرے. او فلسطین دی سرزمین ہے, او ملک شام دی سرزمین ہے. حضرت صاحب بیت المقدس ہے تیری اللہ دے پیغمبر سلیمان علیہ السلام نے تعمیر فرمائی. اللہ پاک نے کیسی بادشاہی عطا فرمائی, اینج تخت بیٹھے نے اللہ پاک نے ہواواں نو تابع کر دیتا ہے. جڑا کینٹیاں دے اندر سفر کردے نے اللہ منٹاں تے سیکنڈاں اندر ہی کردا دیندے نے. اتنی شان والی او سرزمین, اتنے مقام والی او سرزمین. اللہ دے پیغمبر جناب سلیمان علیہ السلام دعا پہ کر دینے آندے اللہ سونیا بیت المقدس دا جیرا بندہ بیت المقدس دی زیارت کر لے انہیں جی گناہاں تو پاک کر دے جویں او بندہ دنیا تے آنے والا گناہاں تو پاک ہوندا ہے. میرے پیغمبر فرماندے نے مینوں تے انج معلوم ہو رہا ہے جویں اللہ پاک نے سلیمان علیہ السلام دی بھی دعا قبول فرما لی ہوئی تھی. اتنی شان والی او زمین ہے, اتنے مقام والی او زمین ہے. آمینہ دے لال امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ اس جگہ دے جاتے عمل لے آجے. اللہ دے نبی جی وجہ کیے میرے آقا فرماندے اتنی شان والی سرزمین ملک شام اوتھے اللہ پاک دے فرشتیاں نے اپنے پر بچھا چھڈے نے. اتنی شان والی او مسجد ہے, اتنی شان والی او سرزمین ہے. آمینہ دے لال امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا میرے صحابہ فتنے برپا ہو جاندے ایک کرو حق تے روے دا سچ تے روے دا. میرے آقا فرماندے او کرو ہوئے دا تے فلسطین دی سرزمین تے ہوئے دا. آج اپنی نظراں اٹھا کے دیکھتے سیندا ملک سرزمین دی فلسطین دی سرزمین تے بیت المقدس دے اندر کیڑا ظلم نہیں کیتا جا رہا مسلماناں تے, کیڑے پہاڑ نہیں گرا رہے مسلماناں تے, کیڑیاں قربانیاں نہیں دے رہے مسلمان. او یہود و نصارا نے ظلم دی انتہا کر دیتی ہے. حضرت صاحب او زمین بڑی اعلیٰ ہے, او زمین بڑی فضیلت والی ہے. اللہ دے پیغمبر نے اپنی زبان تو اعلان کر دیتا ہے فرمایا غور کرنا بیت المقدس کتنی عظمت و شان والی مسجد ہے. تیرے آقا فرماندے قرب قیامت دجال آئے دا فرمایا دجال جیرا جویں مکے تے مدینے اندر داخل نہیں ہو سکدا ایویں دجال بیت المقدس دے اندر داخل نہیں ہو سکدا. حضرت صاحب کا مختصر کرام نشان نہیں کرتا جاواں کتنی عظمت والی شان ہے اس مسجد دی دعائیاں, اس مسجد دی فضیلت اللہ دے پیغمبر ارشاد فرما رہے نے کتنی کو عظمت والی ہے. فرمایا ہر پاسے فتنے فتنے برپا ہو جان دے. شام ملک شام دے رہیے لوگ دور دراز تو سفر کرن دے آگے تھے پناہ لین دے. اللہ دے پیغمبر نے ارشاد فرما دیتا جس ویلے دجال آئے دا فرمایا فایل قلبہم فایتلبہ حتی یدرکہ بیا ببانی لدہ فیقتلہم. اللہ دے پاک پیغمبر فرما دے نے عیسیٰ علیہ السلام دجال نو قتل کرن دے تے بیت المقدس دے قریب کرن دے. اتنی ہے شان والی مسجد. اللہ دے پیغمبر عیسیٰ علیہ السلام دا قرب قیامت نزول ہوئے دا تے دجال ایتھے قتل ہوئے دا. مسجد بیت المقدس کے اندر داخل نہیں ہو سکتا. آمینہ دے لال نے فرمایا اے جوج مجوج قوم ساری کائنات دا چکر لائے دی, سمندران دا پانی ختم ہو جائے دا, نہران دا پانی پی جان دے, اے درخت ختم ہو جان دے. جس ویلے بیت المقدس دے قریب پہنچن دے اوتھے کٹیلا ہوئے دا انج سمجھے پہاڑ ہوئے دا, اس
पहाड़ ते टर जांदे आखन दे सारी दुनिया दे लोग ते खत्म हो गए ने आओ आसमान वालियां नु खत्म करिए जेरी दुनिया आसमान ते उन्हां नु भी खत्म करिए ए अपने तीर आसमान वाल चलान दे मेरे आका फरमांदे खून दे नाल भरे होए इन्हां दे तीर वापस आ जांदे हजरत साहब जमीन किड्डी को फलस्तीन जमीन किड्डी को ए शान ते अदमत वाली है मेरे आका फरमांदे ने क़यामत बर्पा होए दीना ए मुल्क शाम दे अंदर लोगों वास्ते ए मुल्क शाम दे अंदर अल्लाह पाक दा तहत आएदा बैतुल मुकद्दस दे हवाले नाल बैतुल मुकद्दस दे अंदर अल्लाह पाक दा तहत आएदा इधरों मैदाने अरफा दे हवाले नाल भी हदीस पाक अंदर आंदा है लेकिन मैं बैतुल मुकद्दस दी बात कर रहा मेरे आका फरमांदे ने थे अल्लाह पाक दा तहत आएदा इतनी शान वाली है मस्जिद इतनी अजमत वाली है केरी बैतुल मुकद्दस अजमत शान वाली मस्जिद 15 हिजरी दारुल खलीफा हजरत उमर रजी अल्लाह तआला अन्हु दाए हजरत उमर आए आके बैतुल मुकद्दस दियां चाबियां लैन लगे ईसाइयां ने बिला फसल किसे बात उधर पेश करने दे बावजूद मस्जिद के अंदर खड़े होके हजरत उमर दे नाल सुलह फरमा ले हजरत उमर दे हवाले इन्होंने बैतुल मुकद्दस दियां चाबियां कर दित्तियां ने हजरत साहब 5 बरस 100 बरस तक मुसलमाना दी हुकूमत रही है 500 बरस गुजरने के बाद ईसाई मिल गए आपस के अंदर यहूदी मिल गए आपस के अंदर इन्होंने फिर 2 साल या 2.5 साल तक मुसलमाना ते जुल्मो ज़्यादती की थी जिवें अज फलस्तीन अंदर हो रहा है जुल्मो ज़्यादती करते रहे इन्होंने बैतुल मुकद्दस नु फतह कर लिया बैतुल मुकद्दस दे अपने कदम जमा लए उधरों फिर सलाहुद्दीन अय्यूबी आया एक वक्त आया ना हजरत साहब सलाहुद्दीन अय्यूबी आए अपनी फौजा लैके आए अपनी फौज दे नाल असला लैके आए इन्हां चढ़ाई कीती यहूदियां नु कुटिया ते मारिया कत्ल कीता बैतुल मुकद्दस ते कब्जा कर लिया बैतुल मुकद्दस ते कई साल तक कब्जा रहा ना अज यहूदियां नु हो जा सलाहुद्दीन अय्यूबी चाहिदा है आज उमर बिन फारूक जैसा हुक्मरान चाहिदा सलाहुद्दीन अय्यूबी जैसी नु आज सर जमीन पुकार रही है कौन सलाहुद्दीन अय्यूबी आए आज इन्हां दे छक्के छुड़ाए आज फलस्तीन दी सरजमीन ते लोगों मुसलमाना ते जुल्म किया जा रहा है ज़्यादती की जा रही है 57 मुसलमाना इस्लामी मुल्क ने इको फलस्तीन दे मुसलमाना ने एक बात समझा दी लोगों सुन लो हम वो लोग हैं जिन्होंने पढ़ा है ला इलाहा इल्लल्लाह अल्लाह के अलावा इलाह नहीं मोहम्मदुर रसूलुल्लाह के अलावा कोई कायनात अंदर पीर नहीं दा ए फलस्तीन दे मासूम बच्चियां ने कलमा पुकारा अल्लाहु अकबर अल्लाह सब तो बड़ा है आज वही फलस्तीन दे मुसलमान ने जिन्हां ने अपने सीने पेश कीते जिन्हां ने अपनी कुर्बानियां पेश कीतियां जिन्हां ने अपना माल पेश किया जिन्हां ने बैतुल मुकद्दस दी खातर अपने जिस्म नु लहू लुहान कर ले आए ओ मुसलमान तेरी गैरत क्यों ना जागी वक्त दे हुक्मरान उस 57 मुसलमानां दे मुल्क ने कोई भी साथ देने वास्ते खड़ा ना होया उन्होंने इस बात का बिला फसल अला वजहिल बसीर ऐलान किया है असी ओ मुसलमान जान तो जा सकती है बैतुल मुकद्दस नहीं जा सकता जान तो जा सकती है मस्जिद अक्सा नहीं जा सकती जान तो जा सकती है बच्चे कुर्बान हो सकते ने मोहम्मद दी जान कुर्बान हो सकती है औरतां बेवा हो सकदियां ने और मुसलमानों समझो उन्होंने अपने कदमां तो डगमगाया नहीं उन्होंने अपनी जुबानों तो ऐलान किया कालो रब्बुनल्लाह साडा रब ते अर्श वाला रब और मुसलमान तो वास्ते क्या तेरे कोल माल नहीं और मुसलमानों क्या थोड़े वास्ते उन्होंने कल फौज नहीं क्या थोड़े वास्ते उस फलस्तीन वास्ते एटमी ताकत मौजूद नहीं क्या थोड़े वास्ते केरी चीज मौजूद नहीं और तुम ते बहादुर कौम हो आमिना दे लाल जिस वेले जंग ते निकलदे सहाबा नु लेके सब तो अगे मेरे आका हुंदे पीछे सहाबा हुंदे इतना बहादुर है तुहाडा पैगंबर हजरत साहब मेरे पैगंबर ने दस दिता मुल्क शाम दी सरजमीन ते ओ जिथे फरिश्तियां ने पर बिछाए ने एक बदर दा मुकाम है जिदों मुसलमानां दी मदद
واسطے آسمان تو فرشتے آئے اللہ نے آکھیا میرے پیغمبر پریشان نہیں ہونا تیرے 313 نے انہاں دی 1000 اندر تعداد 1000 فرشتہ آ گیا میرے پیغمبر دعا کر دے رہے فرمایا سونیا 2000 آ گیا 3000 فرشتہ آ گیا میرے پیغمبر دعا پہ کر دے فرمایا سونیا 5000 فرشتہ تیری مدد واسطے آ میرے پیغمبر دعا پہ کر دے فرمایا جبرائیل سونیا تیری مدد واسطے آ میکائیل تیری مدد واسطے آ اسرافیل تیری مدد واسطے سونے پیغمبر پریشان نہ ہو انی معکم میں رب بھی نال پہ آنا اور مسلمانوں تہاڈے اندر تے طاقت بڑی جرت بڑی ہے وقت پورا ہو گیا باتاں تے بڑیاں نے اللہ انہاں باتاں تے اتفاق کرنے دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ